بجلی۔ او صدقے، او 540 سراواں دی دھرتی، ایہہ ویراں دیاں محبتاں جنہاں نے پیار سانجھا کیتا اج اس کبڈی کپ نال۔ او صدقے، فیر پے گئی آ جپھی۔ او صدقے، چھیتی چٹ، او کراندا پلے پلے۔ اس سمیں 30 سکنٹاں دا سماں کرے گا فیصلہ۔ ایہہ پوائنٹ دیکھیا جائے گا۔ عباس بھٹی دی وسل کے پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا، 485 دے کھاتے۔ چل وی کبڈر، اور رانے طلحہ دی پئی ہوئی کبڈی۔ اور سامنے اس سمیں چارے جاپھی میں ویکھ رہیا، ایہہ کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا گبھرو کرائے گا پلے پلے۔ او صدقے، او کالی گل، او صدقے کالی، او لا کمال دا جپھا۔ اک پوائنٹ ہور اپنی دھرتی دے بچیاں نے جوڑیا۔ اس سمیں 440 فیض پور دے حصے۔ آؤ جی ٹیماں اتلیاں، مہربانی۔ لؤ جی، ایہہ کٹ 469 کاری، 43 والے کٹ کرو۔ ایہہ 43 ٹیم کٹ کرے۔ اک منٹ بھا جی۔ چل گیا، چل گیا، چل گیا۔ اک منٹ، میں سینڈ کر۔ بھائی، برابر میچ۔ ہیلو۔ استاد، کوئی پلیئراں دے مسئلے چلے آ۔ لؤ جی، کبڈی برابر اے، اک واری مارو تاڑی۔ استاد، ٹیماں دے دوالے ہویا۔ ہتھ وی نہیں لایا بابے اوہناں نے، اوہ دوجے۔ لؤ جی، ایہہ کبڈی برابر آ، پر ایدھروں کہندے نمبر اک کرتا گبھرو نے اتے اور پوائنٹ the کیتا وادھا۔ کیہڑا بھا جی کاشی، ابتدائی مہمان دسو۔ صابر وٹو، الیاس سوٹی ہوری، ایہناں نوں وی کرا دے۔ حافظ راشد۔ کاشی بھائی، ہیلو یار، ارے آئیں نا، اوہ کرسیاں کڈھ لئیاں، اوہی کم فیر، اوہ بیٹھے سارے بندے اندر یار۔ اوئے ویسے۔ لؤ جی، میرے اج دے ابتدائی مہمان ہون گے جناب چودھری اویس کالو صاحب۔ بندہ اوہ تے جا کے لگا۔ کتھے لگیا؟ اوہ فون تے ایدھروں فیر اور تاڑی مارو رانے وقاص واسطے، صدقے رانا تیرا کی جانا۔ اور میرے اج دے چیف گیسٹ ہون گے جناب چودھری اویس کالو صاحب، حافظ راشد صاحب، حال مقیم سعودیہ، جناب چودھری ابوبکر صاحب، اوہناں دے نال جناب چودھری صابر وٹو صاحب۔ ایہہ چند لمحات توں بعد بنن گے میرے سٹیج دی زینت۔ اور جناب چودھری ابوبکر باجوہ صاحب، حافظ راشد صاحب، چودھری اویس کالو صاحب اور جناب صابر وٹو صاحب چند لمحات توں بعد بنن گے میرے سٹیج دی زینت، میرے اج دے پہلے میچ دے چیف گیسٹ۔ ایدھروں فیر آؤ دیکھدے آں کمال، پوائنٹ the کیتا وادھا۔ لؤ فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ ایہہ کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا کرائے گا پلے پلے؟ مانے سلطان دی کبڈی دے شیبی ابرار اور نال میں ویکھ رہیا رانا وقاص۔ آؤ لگا ای گبھرو فیر ایس سمیں کمال، اور صدقے رانا ابرار، پر اوہنے کہیا don't touch me. اور محبتاں شکریہ، میرے سٹیج دے وی آئی پی گلدستے دے وچ کیتا اضافہ جناب چوہدری اویس کالو صاحب اور اوہناں دے نال جناب چوہدری ابوبکر باجوہ جی، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ آ فیصل 69 والا اپنے منڈیاں کول پہنچے۔ ملک الیاس وٹو۔ اور ملک الیاس وٹو جی، ویلکم، ست بسم اللہ جی نوں۔ حافظ ابوبکر جی سٹیج تے آؤ۔ ملک الیاس وٹو جی، میرے اج دے چیف گیسٹ جناب حافظ ابوبکر صاحب اور جناب چوہدری اویس کالو صاحب، میرے سٹیج دی زینت، محبتاں دا شکریہ۔ اور صدقے واصف کھوکھر۔ آؤ جی جناب چوہدری ابوبکر باجوہ جی اور ملک الیاس وٹو صاحب، آؤ برائے مہربانی میرے اج دے چیف گیسٹ۔ آؤ جی ٹیم ہن گراؤنڈے آ جے، مہربانی۔ اور رانا شہری جی ویلکم، محبتاں دا شکریہ۔ میرے ویر رانے بس ویرو دا ویر، محبتاں دا شکریہ۔ آؤ صدقے، آؤ صدقے، صدقے، عمر نکی پر کم وڈے۔ آؤ پوائنٹ کہندے ریڈر دا۔ آؤ سامنے ایس ویلے میرا ویر حمزہ سپاں والا، محبتاں شکریہ۔ حمزہ اوہ بیٹھے زیان ہونی ایدھر 85 والے اوتھے چلو۔ ایدھروں فیر آؤ پھڑیا لک کہ ہو گئیاں لک دوالے باہواں تے کرتیاں اوکھیاں راہواں۔ تاڑی مارو۔ آؤ لگا ای کہندے گھوڑا، گھوڑا، گھوڑا۔ لو جی ٹیم آ گئی آ برہان لکھن کبڈی کلب، پنڈ 469 ایس ویلے کھیڈ میدان دے اندر۔ آ صدقے کوچ برہان لکھن، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ ایس ویلے میرے، آ صدقے کاشی جٹ، اینا لبڑیا پچھوں کھیل کے آ۔ صدقے کاشی جٹ۔ آؤ ویل ڈن، زندہ باد۔ ایس ویلے میں ویکھ رہیا رانا واصف ہیرو، آؤ ہاشم شندا، گنگا، آؤ صدقے، آؤ استاد اکبر دا پتر، آؤ صدقے حسنین سرویا، آؤ صدقے نال نال میں ببر شیر ویکھ رہیا رانا فیصل، آؤ صدقے رانا باسط، وسیم خوشی گجر، آؤ کاشی جٹ۔ ایدھروں فیر کبڈر کھیڈ میدان دے اندر۔ آؤ جی 143 ٹیم گراؤنڈے آوے، چک نمبر 143۔ ایدھروں فیر پئی گئی کبڈی۔ اور سامنے میں ویکھ رہیا ایس ویلے جاپھی کردا ٹرائی۔ 1 پوائنٹ the ہور کیتا وادھا جناب چوہدری ابوبکر باجوہ صاحب اور اوہدے نال جناب چوہدری اویس کالو صاحب اور الیاس وٹو جی، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ اور حافظ ظفر صاحب ولوں میرے واسطے انعام، محبتاں شکریہ۔ آ گئی بجلی کھیڈ میدان دے اندر، چار جاپھی مورے ابرار، رانا، چھیبی، کیہدے نال ہوئے گی ٹکر؟ ایس ویلے کیہڑا کرائے گا پلے پلے کہ جے توں سجنا ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تے گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ پت ٹچ ہو گیا تے چل جا اپنی بُتی چ، کاہتوں بحث کرن ڈیا؟ امپائر نے پوائنٹ دینا، توں دینا؟ اپنی بُتی جا بھائی، 30 سیکنڈ تے پورے ہوئے نیں۔ شاباش، تاڑی مارو، توں اپنا پت ٹائم پورا کیتا۔ تے امپائر دی اوہدے چ غلطی نہیں، توں اپنے ٹائم نال بُتی جا۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ اور رانے طلحہ دی پئی ہوئی کبڈی، چونہہ دے وچوں کیہڑا کرے گا اٹیک، کیہڑا کرائے گا پلے پلے؟ او فیر ایس ویلے کردا جاپھی ٹرائیاں، راہواں ڈکدا، پر پوائنٹ کہندے راجپوت دا۔ پوائنٹ 485 دی دھرتی دے حصے۔ ملنگا، تیری ایمانداری آ تینوں پتا گل کی آ، بڑے بندے نے کرنی ہوندی نا بات، مڑ کے تیرے نال گل لا دیو بھائی، سٹیٹس لا دیو۔ آؤ صدقے، آؤ لگا ای رانا وقاص کے یاراں نے کل گڈ کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک وجا کے تسلی والی جھنڈ مترو۔ راجے کھیلے ات دا وی سرا ات ہو گیا، جھڑ گئی شریراں والی کنڈ مترو۔ ٹیم آ گئی آ مدد ڈوگر کبڈی کلب، چک نمبر 143، منی پرمنی اکیڈمی کھیڈ میدان دے اندر۔ اور صدقے سردار زید ڈوگر، مدثر ڈوگر، کاشی جٹ، شاہ جٹ، کتا ڈوگر۔ اور صدقے، اور گنگا ببر شیر صدقے، اور پنڈ 468، اور صدقے زین جٹ، برہان لکھن جی ویلکم، محبتاں دا شکریہ۔ اور صدقے امبر کمبو، مچ ڈوگر، تاڑی مارو ٹیم واسطے تاڑی۔ اوئے آ گئے آ۔ لو جی، ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ او میں ویکھ رہیا سامنے رانا برار، صدقے رانا، پوائنٹ رانے دا، تاڑی مارو۔ اک انک دا ہور کیتا وادھا کہ سددی ہے پڑ وچکار کبڈی، تولدی ہے جواناں دے بھار کبڈی، دلاں دے وچ ودھاندی ہے پیار کبڈی، ساڈے کھیڈدے نیں سارے یار کبڈی۔ ایس سمیں میں ویکھ رہیا 540 سراواں دی پوتر دھرتی اتے پنجابیاں دی محبوب کھیل کبڈی نال وڈیاں محبتاں، لمے چوڑے خرچے کیتے کہ لڑائیاں جے کریے تے چرچے نیں ہوندے، چوریاں جے کریے تے پرچے نیں ہوندے، کرائیے تے خرچے نیں ہوندے۔ اور جناب، ایہہ صرف اک اک کوچ گراؤنڈ چ رہ سکدا، اک اک کوچ۔ اور جناب، محبتاں دا شکریہ جناب چوہدری اویس کالو صاحب اور جناب چوہدری ابوبکر باجوہ صاحب اور جناب اوہناں دے نال نال جناب چوہدری الیاس وٹو صاحب، اوہناں دے نال نال اس پنڈ دا سرمایہ، پورے پنجاب دے وچ بہت بڑا نام استاد صابر وٹو چند لمحات بعد بنے گا میرے سٹیج دی زینت۔ اور صدقے، پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا، اک انک دا ہور کیتا وادھا، ایہہ لکھاں دے پوائنٹ the کیتا وادھا۔ اس سمیں آخری پل چلدے ہوئے کھیڈ میدان دے اندر دوناں ٹیماں دے وچکار سرے دی ٹکر، سرے دا مقابلہ۔ کڈھ لو، سپورٹس نواں لاہور، سپورٹس نواں لاہور لکھو لگ۔ یار، 540 لنک دے دو سپورٹس نواں لاہور دا۔ اور اک پوائنٹ the ہور کیتا وادھا اپنی دھرتی واسطے، لکھاں دے انک جوڑدا ہے گبھرو۔ بائی جی گراؤنڈ، اور صدقے رانا سیم لگا ای۔ ایہہ نکے گبھرو نیں، نکا گبھرو لگا۔ اس سمیں پوائنٹ دیکھیا جائے گا ایہہ کیہدے حصے۔ آ تاڑی مارو یار، اک پوائنٹ the ہور کیتا وادھا اپنی ٹیم واسطے، لکھاں دے انک جوڑدا ہے گبھرو۔ اور رانے دی شان دی پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر، اور رانے دی شان دی پئی ہوئی کبڈی جو پھڑیا لک۔ اس سمیں 30 سیکنڈاں دا سماں، گھڑی دیاں سوئیاں ٹک ٹک کردیاں۔ پوائنٹ اس سمیں بھائی تنویر دی وسل کے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ لو جی، پہلا میچ مک گیا۔ ایہہ میچ دسو کیہڑی ٹیم نے ون کیتا؟ آ ہن بھا جی وزن شروع ہونے۔ لو جی، 29 پوائنٹ 440 خیرپور اور 33 پوائنٹ 485۔ اک واری تاڑی مارو، تاڑی۔ گراؤنڈ ایہناں دا خالی کرا دے دوواں ٹیماں توں۔ جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں، میرے باہر آ جاؤ۔